من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. اللہ وحدہ لا شریک دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. اج دا اے مختصر درس قرآن جس دے اندر تسی احباب موسم دی شدت دے باوجود تشریف لے آئے ہو. اللہ کو دعائے اللہ ساڑی سب دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. صاحب و عزیز ساتھیو، اللہ رب العالمین نے مینوں اور تانوں اس دنیا دے اندر پیدا فرمایا ہے.
سانو ساریاں نو اللہ نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے۔ آپ نو اللہ نے قرآن جیسی عظیم کتاب عطا فرمائی، اور رب العالمین نے قرآن پاک دے اندر اور آمنہ دے لال علیہ السلام نے اپنے فرامین اندر سانو زندگی گزارن دے آداب، ضابطے اور اصول سمجھا دیتے نے کہ اے آداب زندگی نے اس طریقے دے نال تساں زندگی گزارنی، اور پھر اگر قرآن دی آیات دا مطالعہ کیتا جائے اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی احادیث دا مطالعہ کیتا جائے تے ساڈے واسطے قرآن بھی رہنما اور راہبر، اور آمنہ دے لال علیہ السلام دی ذات بھی ساڈے واسطے راہبر اور رہنما دی حیثیت رکھ دیے۔ میرے بھائیوں اور میرے برادر، غور فرمانا، ایک جملہ جڑا اسی اکثر سننے یا اکثر اسی گڈیاں دے پیچھے لکھے ہویا پڑھنے با ادب با نصیب اور بے ادب بے نصیب۔ جیڑا بندہ با ادب ہوندا ہے اونوں دنیا تے بھی عزت ملدی ہے، آخرت دے اندر بھی عزت ملے گی، اور جیڑا بے ادب ہوندا ہے او دنیا تے بھی رسوا ہوندا ہے، قیامت والے دن بھی ذلیل تے رسوا ہوئے گا۔ با ادب بندہ جیڑا ہے او دی لوگاں دیاں نظراں دے اندر قدر ہوندی ہے، لوگاں دیاں نظراں دے اندر او دا احترام ہوندا ہے، تے جیڑا بے ادب ہوئے لوگاں دیاں نظراں دے اندر او دا ادب نہیں ہوندا، او دا احترام نہیں ہوندا، او دی کوئی قدر نہیں ہوندی۔ لوگاں دیاں نظراں دے اندر، لوگاں دے نزدیک اگر عزت دار بننا ہے، احترام والا بننا ہے، تے اے دے واسطے ضروری ہے کہ آدمی با ادب ہوئے، ادب کرے، ادب کرنا سیکھے، احترام کرنا سیکھے۔ اور ادب جیڑا نا اے دا تعلق زبان نال نہیں دل نالے، کہ دلوں ہو کے بندہ کسے دا ادب تے احترام کرے، زبانی دعویٰ نہ ہوئے، زبان نال اقرار نہ ہوئے، بلکہ دلوں ہو کے کسے دا ادب کرے، احترام کرے۔ اینو اصل اندر ادب کیا جاندہ ہے۔ ادب دا تعلق زبان نال نہیں دل نالے، کدے نالے؟ اچھی بولو، دل نالے۔ لہذا ادب ہونا چاہیے دلوں، کسے دا احترام کرنا ہے دلوں ہو کے، زبانی کلامی نہیں کہ لو جی مینوں تیرے نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، میں تیرا بڑا حیا کرنا، میں تیرا بڑا احترام کرنا۔ زبانی کلامی نہیں بلکہ دلوں ہو کے ادب کرنا ہے۔ تے ہن ادب کرنا ہے تے کدا کدا کرنا ہے؟
آؤ ذرا میں تانوں دسنا کہ ادب دے کچھ مراتب نے. ادب کرنا ہے تے کدا کدا کرنا ہے. سب تو پہلا ادب کرنا ہے او دا جیڑا سب تو وڈا ہے, سب تو بڑا ہے. تے سب تو بڑا کون ہے؟ اللہ. اچھی بولو کون ہے؟ تسی بھی بولو ذرا انشاءاللہ پتہ لگے تو انہوں سمجھ آ رہی ہے گال دی. میری بات دا ذرا تسی جواب دینا کہ سب تو پہلا ادب اس ذات دا جیڑی ذات سب تو وڈی ہے. اللہ اکبر. اللہ سب تو وڈا ہے تے سب تو پہلا ادب ہے اللہ دا. تے دوسرے نمبر تے ادب کی دا ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا. اور تیسرا ادب کی دا ہے قرآن دا جنہوں اللہ نے ساڑھے واسطے رہنما کتاب بنا کے نازل فرمایا. اور چوتھے نمبر تے ادب کی دا ہے اللہ دی مخلوق دا. اور مخلوق دے وچوں سب تو اعلیٰ ترین ہستیاں نبیاں تو بعد ہستیاں نے صحابہ دیاں. اے چار قسم دیاں چیزاں ہستیاں نے جنہ دا ادب کرنا ہے تے احترام کرنا ہے. میں انہاں تے روشنی پا کے انشاءاللہ اپنی گفتگو نو مکمل کراں گا. اللہ کو دعائے اللہ حق سچ بیان کرن دی اور سن کے عمل دی توفیق عطا فرما دے. میرے بھائیو اور میرے برادر آئیے ذرا سمجھیے غور فرمانا. میں عرض یہ کیتا ہے کہ سب تو پہلا ادب کرنا ہے اللہ دا, اللہ دی ذات دا ادب کرنا ہے. آؤ ذرا اللہ دا قرآن سن لو اور قرآن پاک دے الفاظ سے غور فرمانا. اللہ ذوالجلال نے پہلا اپنی ذات دا ادب کرن دا لوگاں نو آرڈر فرمایا. اور قرآن کی کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو ما لکم لا ترجون للہ وقارا وقد خلقکم اتوارا. ذوالجلال نے فرمایا ما لکم لا ترجون للہ وقارا. او لوگو تو انہوں کیے تسی اپنے اللہ دا ادب کیوں نہیں کر دے, اپنے اللہ دا احترام کیوں نہیں کر دے. ما لکم لا ترجون للہ وقارا, اپنے اللہ دا ادب کیوں نہیں کر دے. اللہ نے تانوں پیدا فرمایا, تانوں دنیا تے بھیجے آئے, اس خالق دا تانوں چاہیے ادب کرو. اس خالق دا ادب کرنا تواڈے تے لازم ہے. اور جس رب نے تانوں پیدا فرمایا جیڑا پوری کائنات دا خالق ہے, جیڑا پوری کائنات دا مالک ہے, جن نے پوری کائنات نو پیدا فرمایا, تواڈے تے لازم تے ضروری اے تسی او دا ادب کرو. ما لکم لا ترجون للہ وقارا. اس اللہ دا ادب کرنا تے او دا احترام کرنا. میرے بھائیو اور میرے برادر آؤ ذرا گل سمجھے آجے. میں مختصر گل کرنی ہے اور میں بڑی جناب بڑے اختصار نال اپنی بات نو انشاءاللہ اختتام دی طرف لے کے جانا ہے. اللہ دا قرآن ذرا سن لو تے کسے نتیجے تے ذرا پہنچو کہ رب نے اپنا ادب کرن دا حکم فرمایا ہے. اللہ ذوالجلال فرماندے نے ما لکم لا ترجون للہ وقارا. اور آؤ نا ذرا اگلا ایک قرآن دا ہور مقام میں تو انہوں سنا دیا. ایتھے اللہ ذوالجلال نے نا ایک نبی دا تذکرہ فرمایا
اور نبی کون نے؟ حضرت موسیٰ علیہ السلام۔ اللہ نے جناب موسیٰ نو اپنا ادب سکھلایا ہے۔ اللہ دی ذات دا ادب کیویں کرنا ہے؟ اللہ ذوالجلال نے جناب موسیٰ نو اپنا ادب سکھلایا ہے، اور قرآن دے الفاظ اس بات دی گواہی دے رہے ہیں۔ اللہ ذوالجلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہونا، اللہ دا ادب کرنا ہے، اللہ دا احترام کرنا ہے۔ پہلی بات جڑی میں دس رہا ہوں، ویکھو نا آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا اعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ اللہ دی عبادت انج کرنی ہے، انج جدو اللہ دے سامنے کھڑے ہو، وہ جدو رب دے سامنے تسی پیش ہو نا، انج کھڑے ہویا کرو۔ تو آڈے ذہن دے اندر اے تصور پیدا ہونا چاہیے کأنک تراہ، جی میں تسی اپنے رب نو ویندے ہو پیا، انج اللہ دی عبادت کریا کرو جی میں اپنے رب نو ویندے ہو پیا۔ جے اے خیال تو آڈے دل وچ پیدا نہ ہوئے، پھر کم از کم اینا تے ہونا چاہیے نا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ جے اے ذہن وچ خیال نہ آئے کہ میں رب نو وینا پیا، پھر کم از کم اینا تے ہونا چاہیے کہ عرش والا رب تے مینوں ویکھ رہا ہے۔ جے میں رب نو نہیں ویندا تے رب تے مینوں ویکھ رہا نا۔ اس طریقے نال اللہ دے سامنے کھڑے ہونا چاہیے، اللہ دے سامنے اس طریقے نال کھڑے ہویا کرو۔ اے ادب تے احترام دا پہلا اے زینت تے پہلی سیڑھی ہے، بندہ اپنے رب نو انج جنا تصور کرے کہ میں رب نو وینا پیا۔ جے اے ذہن اندر تصور پیدا نہ ہوئے، پھر کم از کم اینا تے ہوئے نا کہ رب تے مینوں ویندا نہ پیا۔ تے جدو بندہ ذہن اندر خیال لے آئے گا نا، اللہ ذوالجلال دی قسم ہے پھر عبادت دے اندر رب مزہ پیدا کر دے گا، بندے نو عبادت کرن دا مزہ آئے گا، رب دے سامنے کھڑے ہون دا بڑا لطف تے سرور آئے گا۔ تے رب دے سامنے کھلونا تے انج کھلویا کر جدو بندہ رب دے سامنے کھلوندا ہے، وا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، اپنے رب دے اگے رونے دی، جاواں صدقے ایس رولانے تو۔ اور وا لذتی رات قیام اندر سون رب دے پاک کلام اندر، نشواوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو۔ جے رب دے سامنے اس انداز نال کھڑا ہوئے گا، پھر ایدہ مزہ ہی بڑا تے لطف بڑا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل فرمایا۔ اب ایکنا میں دس رہا حضرت موسیٰ نو نا اللہ نے اپنا ادب سکھلایا، احترام سکھلایا۔ اب ایکنا قرآن اعلان کر رہا حضرت موسیٰ علیہ السلام جدو نکلے نا مدین دے اندر، جدو مدین دے اندر چند سال قیام کیتا ہے نا، ایتھوں واپس نکلے اپنے علاقے مصر وال آ رہے ہیں۔ اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام مصر دا سفر اختیار فرمایا۔ انہیں ہجے نبوت نہیں ملی، نبوت ملن تو پہلا دا اے واقعہ، اپنی بیوی نو لے کے تے جناب موسیٰ مصر وال واپس آ رہے ہیں۔ اللہ ذوالجلال دے قرآن نے نقشہ کھچیا نا کہ جناب موسیٰ علیہ السلام ہرون جناب واپس آ رہے ہیں، رستے دے اندر رات دی تاریکی ہے تے رات دا سناٹا
چھا گیا اللہ دے پیغمبر دی بیوی بھی نال تے نبوت اجے نبی نو نہیں ملے جناب موسیٰ علیہ السلام اس رات دے سناٹے دے اندر سخت سردی دی ٹھٹھر دی ہوئی رات اینج دوروں نظر ماریاں تے ایک آگ دا شولہ نظر آ رہا آگ دا اندہ انگارہ نظر آ رہا ہے اپنی بیوی نو کہن لگے اس جگہ ہوتے ٹھہرو اے سامنے آگ نظر آ رہی ہے میں آگ دا پورا لے کے آؤنا ہو سکتا ہے اوتھے کوئی بندہ انسان موجود ہوئے نالے میں آگ لے آؤں گا سیک لواں گے نالے میں اوتھے کوئی آدمی ہوئے گا تے او دے کو رسہ پوچھے لواں گا ایتھے کھلار کے نا اپنی بیوی نو آپ آگ لین چلے گا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے اللہ دے پاک پیغمبر تے قرآن نازل فرمایا میرے آقا علیہ السلام تے اللہ نے قرآن دیاں آیتاں بنا کے نازل کر دی نے جناب موسیٰ علیہ السلام گئے نے آگ لین واسطے تے انج آگ دے قریب ہوندے نے نا آگ نو پکڑن دی کوشش کر دے نے تے آگ کدی اگے ہو جاندی ہے آگ کدی سجے ہوندی ہے تے کدی کھبے ہو جاندی ہے موسیٰ علیہ السلام حیران ہو گئے پریشان ہو گئے اس دوران اللہ دا پیغام آیا اس آگ دے وچوں نہ ہن آواز آوندی ہے اللہ فرماتے نے یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انکا بالواد المقدس طوی السلام نو آگ دے وچوں آواز آؤندی ہے اللہ فرماتے ہیں یا موسیٰ انی انا ربک فاخلع علیک اے میرے موسیٰ جنہوں آگ سمجھنے پیا اے آگ نہیں بلکہ میں تیرا رب آپ تیرے نال کلام کر رہا ہوں تے اے موسیٰ پریشان نہ ہویا جی اے آگ نہیں بلکہ میں تو آڈا رب فاخلع علیک کہو سبحان اللہ جیڑی گل میں دسن لگا نا جیڑی میں اللہ نے جناب موسیٰ نو اپنا ادب سکھلایا اللہ فرماتے ہیں فاخلع علیک ان موسیٰ تو میرے کول آیا میں رب تیرے نال گلاں کر رہا ان انج کرنا فاخلع علیک ان اپنیاں جتیاں پیچھے لا دے انکا بالارض انکا بالواد المقدس طوی ان تو عام جگہ اندر نہیں بڑی مقدس جگہ دے آگے ہیں ان میں رب نال گلاں کرنیاں نے تے جتیاں پیچھے ہی لا دے اے ادب اللہ دی ذات دا ادب فاخلع علیک موسیٰ جتیاں پیچھے لا دے کیونکہ ہن تو گلاں اپنے رب نال کرن لگائیں سبحان اللہ میرے بھائی اور میرے برادر پتہ ہے چلے اللہ نے جناب موسیٰ نو اپنا ادب سکھلایا ہے اے تے جناب موسیٰ نے نا ہن میں گل اگے چلاواں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد او کہہ دیو صلی اللہ آقا دا نام آیا درود پڑھیا کرو جناب محمد نام نامی میرے آقا دا آئے درود پڑھیا آقا تے درود تے سلام پڑھئے ہر کڑی ہر صبح و شام پڑھئے آقا تے درود تے سلام پڑھئے ہر کڑی ہر صبح و شام پڑھئے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں
کملی والا آیا تے بہاراں مل گئیاں جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے جدوں نبوت عطا فرمائی نا، پہلی وحی جڑی غار حرا اندر نازل ہوئی ہے او وے اقرا والی، اقرا بسم ربک الذی خلق۔ اور جناب چند دن گزرے نا، نبوت میرے پاک پیغمبر نو اللہ نے عطا فرما دی ہے۔ میرے پاک پیغمبر تے پہلی وحی نازل ہوئی نا، ہن چند دن بعد آقا تے جڑی دوسری وحی نازل ہوئی ہے نا، اس وحی اندر اللہ نے میرے پیغمبر نو اپنی ذات دا ادب کرن دا درس دیتا ہے۔ اور او کیے جڑی دوسری وحی نازل ہوئی ہے نا میرے آقا دے، او سن لو۔ اللہ فرما دینے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ سونیا ہن اٹھ جاؤ، کھڑے ہو جاؤ، قم فانذر۔ سونیا ہن بین دے ویلے لنگ گئے، ہن اٹھ جاؤ، کھڑے ہو جاؤ، انہاں لوگاں نو اپنے رب دے کولوں ڈرا دیو نا۔ قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ سونیا اپنے رب دی بڑائی بیان کرو، اپنے رب دی بڑائی بیان کرو۔ ہن اپنے کپڑیاں نو صاف کر لو، وثیابک فطہر، اپنے کپڑیاں نو پاک کر لو تے صاف کر لو۔ ہن اے دا مطلب اے نہیں کہ معاذ اللہ میرے آقا دے کپڑے ناپاک ہوندے سن، نا نا نا، آمنہ دلال دے کپڑے مبارک تے پہلا ہی پاک تے صاف ہوندے نے۔ لیکن دراصل اللہ نے ہن اگے جناب لوگاں دی تربیت بھی تے کرنی ہے نا، میرے پیغمبر دی امت دیاں تربیتاں بھی تے کرنیاں نے نا۔ آواز آؤندی ہے فکبر وثیابک فطہر۔ سونیا اپنے کپڑیاں نو صاف کر دو، پاک کر دو۔ اے بھی اللہ دا ادب ہے کہ بندہ رب دے کول آئے عبادت کرن واسطے تے کپڑے صاف ہونے چاہیے نے، پاک ہو کے بندے نو جنا اللہ دے سامنے کھڑے ہونا چاہیے۔ اے دی اللہ دے ادب دا تقاضا نا۔ اللہ ذوالجلال فرما دینے وثیابک فطہر۔ اس رب دے سامنے کھڑے ہونے کہ جس ہستی جیسی کائنات اندر کوئی ہستی نہیں، اس رب دی ذات جیسی اس کائنات اندر کوئی ذات نہیں۔ میرے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور۔ او ساڈا رب تے ساڈا خالق تے مالک تے داتا میرے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور۔ جے تو بن جائے منگتا اس دا، جے تو بن جائے منگتا اس دا، روے نہ تینو تھوڑ میرے داتا جیا نہیں ہور، میرے اللہ جیا نہیں ہور۔ پتہ اے چلیا کہ سب تو پہلا ادب کی دے اللہ دا۔ مالکم لا ترجون للہ وقارا قد خلقکم اتوارا۔ اللہ دی ذات دا ادب کرنا ہے۔ ہن آؤ اگلی گل سن لو، دوسرے نمبر تے ادب کیدا جیڑا اللہ دے بعد سب تو اعلی، بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ اللہ تو بعد رتبہ کیدا آمنہ دلال جناب محمد صلی اللہ ہو۔ اللہ تو بعد اگر ہستی ہے وے تے امام الانبیاء دیئے۔ اور میرا عقیدہ لکھ کے لے جاؤ، جے اللہ دی گل ہوئے تے سونے پیغمبر دی گل نہ ہوئے گل جچ دی نہیں۔ جے رب دی گل ہوئے، رب دی تعریف ہوئے تے رب دے محبوب دی تعریف نہ ہوئے، منو اے
دس کتاب دے اتارن والے رب دی قسم ہے اوہ گل جچدی نہیں گل پھبدی محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں حمد ضروری ہے جی میں حمد ضروری ہے او میں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اور کوئی من یا نہ من ساڈا تے عقیدہ ہے کوئی من یا نہ من ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اللہ دے بعد ادب کی دے جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے آقا دینا ادب دے متعلق رب نے قرآن اندر فرمایا اللہ فرما دینے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا کہ لوگوں اسا تو آڈے والا اپنے پیغمبر نو بھیجے شاہد بنایا مبشر بنایا نذیر بنایا اوے کائنات دے لوگوں اسا اپنے پیغمبر نو تو آڈے والا نازل فرما دیتا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ اللہ تے او دے رسول تے تسا ایمان لے آؤنا وَتُعَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اس پیغمبر نو اساں تو آڈے والناسل فرمایا ان اس پیغمبر دی عزت کرنی ہے او دا احترام کرنا ہے او دا ادب کرنا ہے ثابت ہویا کہ اللہ ذوالجلال نے میرے پیغمبر دا ادب کرن دا حکم دیتا ہے میرے پیغمبر دی ذات دا بھی ادب کرنا ہے آقا دی بات دا بھی ادب کرنا ہے میرے پیغمبر دی ذات دا بھی ادب ہے آقا دی بات دا بھی ادب ہے اور آنا بیخ میرے آقا دا ادب لوگ صحابہ نے کینے کیتا ہے میں صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک بیوی ہے میرے آقا دی جنہ دا نام ہے جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے خامد جدو دنیا تو چلے گیا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک دن بی بی ام سلمہ نو نکاح دا پیغام بھیجیا نی بی بی ام سلمہ میں تیرے نال نکاح کرنا چاہنا وا تے بی بی ام سلمان دیا نے اللہ دے پاک پیغمبر جی میں تو آڈے نال نکاح کرا اور میرے واسطے اس تو ود کے سعادت کی ہو سکتی ہے پر سونیا ایک دو گلاں ایسیاں نے جنہ دی وجہ تو میں تو آڈے نال نکاح کرن لگیا ڈر نہیں ہاں اللہ دے پاک پیغمبر فرما دینے ام سلمان کی وجہ سونیا ایک دے گل ایوے میرے چھوٹے چھوٹے بچے نے تے میں تو آڈے نال نکاح کرانگی انہاں بچیاں دی میں پرورش نہیں
نہیں کر سکانگی سونے یتیم بچیاں دی پرورش نہیں ہوئے گی تے دوجی گل وے میری طبیعت دے اندر نہ گرمی ہے میں جناب گرم طبیعت دی مالکاں سونے غصے والی طبیعت ہے تے میرے پاک پیغمبر السلام نو کہن لگیاں سونے کتے اے نہ ہوئے تواڈی کسے گل تو مینوں غصہ آ جائے تے تواڈی شان اندر بے ادبی ہو جائے گستاخی نہ ہو جائے میرے آقا علیہ السلام نے فرمایا نی ام سلمہ صرف اے گل ہن میری بھی گل سن لینا پہلی گل رہ گئی یتیم بچیاں دی انہاں بچیاں دی کفالت میں محمد کرانگا صلی اللہ علیہ وسلم میں انہاں دی کفالت خود کرانگا میرے واسطے اور سعادت کی ہو سکتی ہے میں محمد آیا یتیمہ دی کفالت کرنے واسطے لہذا میں انہاں دی کفالت کرانگا تے باقی رہ گئی گل تہاڈی طبیعت دی گرمی دی تے غصے دی میں رب اگے دعا کرانگا اللہ تہاڈا غصہ دور کر چھڑے گا میں تہاڈے واسطے دعا کرانگا رب تہاڈی طبیعت دے اندر نرمی پیدا کر چھڑے گا ایتھوں ثابت ہویا ہے کہ میرے آقا نے اپنی بیوی نو اپنی بے ادبی دی اجازت نہیں دیتی کہ چل کوئی گل نہیں اگر اچھا بول بھی لوے گی تو خیر نا میرے آقا فرماندے نے میں دعا کرانگا رب تیری طبیعت وچ نرمی پیدا کر چھڑے گا سبحان اللہ یعنی بے ادبی دی اجازت نہیں دیتی لے تو امنو باللہ و رسولہ و تو اسروہ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا میرے آقا علیہ السلام دے صحابہ میرے آقا دا ادب کر دے سن احترام کر دے سن سبحان اللہ اے بڑا لمبا چوڑا ایک موضوع ہے ٹاپک ہے ادب مصطفیٰ دا میرے بھائیو صحابہ تے ادب کرتے ہی کردے نے آقا دا ادب تے جنگلاں دے درندے بھی کر دے سن سبحان بتائے لگیا اللہ تو بعد ادب کرنا کی دا آمنہ دے لال دا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بھائیو اور میرے برادر تیسرے نمبر تے ادب کی دا قرآن دا کی دا قرآن دا بھی ادب کرنا ہے اللہ ذوالجلال فرماندے نے قرآن سن لو اللہ فرماندے نے وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ او لوگو جدو قرآن پڑھن لگو نا قرآن دی تلاوت کرن لگو فَاسْتَعِذْ بِاللَّهِ پھر اے دا ادب دا تقاضا اے وے کیونکہ اے کتاب اینی آل ہے اینی عرف ہے اینی عظمت والی کتاب ہے ہن ایڈی آلہ کتاب نو پڑھنا ہے تے پڑھن تو پہلا کی کرنا ہے فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اپنے رب کولوں پناہ منگنی ہے شیطان کولوں اپنے رب دی پناہ منگنی ہے شیطان کولوں اللہ میں تیرا قرآن پڑھن لگا منو شیطان کولوں محفوظ کر لے ہن قرآن پڑھن تو پہلا کی کرنا شیطان تو اللہ دی پناہ منگنی ہے شیطان تو اللہ دی پناہ طلب کرنی ہے کیونکہ قرآن اعلیٰ کتاب ہے اور اے دا ادب کرنا احترام کرنا اے دا ادب کیے اے دا ادب اے نہیں انہوں بندہ صرف چمی جائے نا ہاں چمنا ٹھیک ہے اے دا ادب ہے احترام ہے عزت ہے اے دے اندر شک کوئی نہیں لیکن اصل ادب اے دا اے وے کہ قرآن نو پڑھیا جائے اے دیتے عمل بھی کیتا جائے اے وے قرآن دا اصل ادب قرآن نو پڑھیا جائے تے اے دیتے عمل بھی کیتا جائے قرآن دے احکامات تے عمل کیتا جائے جے مسلمان صحیح معنی اندر قرآن دا ادب کرنا سیکھ لیں
تے اللہ دی قسم ہے دنیا تے عزت والے بن جان، دنیا تے مسلمانہ دی عزت ہوئے، احترام ہوئے، لیکن وجہ کی یہ سانو لوگ مسلمانوں کیوں حقیر سمجھتے ہیں اور مسلمان جگہ جگہ تے ذلیل کیوں ہو رہا ہے؟ یہ دی وجہ اے کہ مسلمانوں نے قرآن دا ادب کرنا چھڑ دیتا ہے۔ قرآن دا ادب نہ کرن دی وجہ تو مسلمان جگہ جگہ تے ذلیل تے رسوا ہو رہا ہے۔ اللہ سانو صحیح معنی اندر قرآن دا ادب عطا فرما چھڑے، اچھی آمین کہہ دیو۔ آج غیر مسلم جیڑے غیر مسلم نے انہاں نو دنیا تے اینیاں عزتاں کیوں ملیاں نے، کیوں ترقیاں کر گئے نے؟ او دی وجہ اے وے کہ انہاں قرآن تو سبق حاصل کیتا ہے، انہاں سب کچھ حاصل کیتا ہے تے اس قرآن تو حاصل کیتا ہے۔ جے نئی قرآن کو فائدہ حاصل کیتا تے مسلمان نے نہیں کیتا، اللہ سانو اس قرآن کو فائدہ حاصل کرن دی توفیق عطا فرما دے۔ میرے بھائیو ایدہ ادب کریا کرو، احترام کریا کرو۔ ایدہ ادب ہے کہ قرآن پڑھیا جائے تے قرآن تے عمل بھی کیتا جائے۔ اور آؤ ذرا میں آخری گل کر دیا، چوتھے نمبر تے جڑی گل میں کرنی ہے کہ ادب کرنا اللہ دی مخلوق دا، تے مخلوق دے وچوں سب تو بہترین لوگ انبیاء نے، انبیاء تو بعد بہترین لوگ صحابہ نے۔ کون نے؟ اچھی بولو، میرے آقا دے صحابہ نے۔ پیغمبر دے صحابہ دا بھی احترام کرنا ہے تے جیڑا صحابہ دا احترام نہیں نہ کردا، یاد رکھے آجے دنیا تے بھی ذلیل ہے، قیامت والے دن بھی ذلیل ہوئے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں تسی کسے نو ویکھو نا میرے صحابہ دی شان اندر گستاخی کر رہے ہیں تے آکھیا کرو لعنت اللہ علی شرکم، تواڈے شر تے اللہ دی لعنت ہے، تواڈے شر تے اللہ دی لعنت ہے کہ تسی میرے صحابہ دی گستاخی کر رہے ہو۔ صحابہ دی گستاخی نہ رب نو وارا کھان دیئے نہ آمنہ دے لال نو وارا کھان دیئے۔ اور اے بھی بات یاد رکھنا کہ صحابہ دی گستاخی آج سانو بھی وارا کھاندی، اچھی بولو وارا کھاندی۔ صحابہ دی گستاخی سانو بھی وارا نہیں کھاندی، اس واسطے اللہ نے صحابہ دے ادب دا بھی حکم دیتا ہے۔ سبحان اللہ۔ میرے آقا دے صحابہ آپس دے اندر ایک دوجے دا بڑا احترام کر دے سن، بڑا ادب کر دے سن۔ اور اے دی مثال آخری گل کر کے میں اپنی بات مکمل کر دیا۔ میرے آقا ایک دفعہ نا تشریف فرما نے، صحابہ بھی بیٹھے نے تے میرے آقا نے صحابہ کو ایک سوال کیتا ہے۔ آقا فرماندے نے صحابیوں ایک سوال دا منو ذرا جواب دیو کہ ایسا درخت کیڑا ایسا درخت جیڑا خشک ہو جائے، جیدے پتے سوک بھی جان تے چڑھ دے نہیں، گر دے نہیں۔ صحابہ بڑے بڑے جید بیٹھے نے تے کوئی بھی صحابی نہیں بولیا، جواب نہیں دیتا تے میرے آقا علیہ السلام نے خود جواب دیتا ہے۔ آقا فرماندے نے صحابیو او درخت کھجور دے۔ کیڑا درخت ہے؟ کھجور دا درخت ایسا ہے جدے پتے سوک بھی جاننا تے چڑھ دے نہیں۔ ہن جناب مجلس ختم ہو گئی ہے، سارے صحابہ اپنے اپنے گھرانوں چلے گئے نے تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا بیٹا جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ وہ بھی اس مجلس کے اندر موجود سن۔ جدوں گھر واپس گیا نا تے اپنے ابا جی عمر نو کہن لگے، ابا جی مینوں اس سوال دا جواب آوندا سی، میں جان بوجھ کے نہیں بولیا۔ جناب عمر آندے نے پترا تو کیوں نہیں سا بولیا؟ تو بولنا سی، جواب دینا سی۔ حضرت عبداللہ ابن عمر آندے نے ابا جی میں تاں نہیں بولیا کیونکہ اوتھے بڑے بڑے جیت صحابہ بیٹھے سن تے جدوں وڈے بیٹھے ہون پھر چھوٹیاں دی گل کرنی بندی۔ اینو آندے نے ادب۔
ابا جی جدو بڑے بیٹھے ہون چھوٹیاں دا بولنا نہیں بندا، سبحان اللہ، اینو ادب آندے نے۔ اور ایک وجہ میرے آقا نے فرمایا نا، من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا، جیڑا چھوٹیاں تے رحم نہ کرے، وڈیاں دا ادب نہ کرے، میری امت دے وچوں نہیں۔ لہذا صحابہ نے ایک دوجے دا ادب کر کے دکھلایا، میرے بھائی اور میرے برادر، صحابہ نے ادب کر کے دکھلایا۔ اساں بھی ادب کرنا ہے، اساں بھی صحابہ دا احترام کرنا ہے، کیونکہ صحابہ کائنات دے اندر انبیاء تو بعد سب تو بہترین ہستیاں نے۔ اللہ ذوالجلال نے انہاں دے متعلق فرمایا، اللہ فرماندے نے اولئک ھم المؤمنون حقا لہم درجات عند ربہم۔ اے میرے نبی دے صحابہ جڑے نے، ایک کائنات دے اندر پکے تے سچے مومن نے، صحابہ پکے تے سچے مومن نے۔ اور کتنی اللہ نے فرمایا اولئک ھم الراشدون، کتنے فرمایا اولئک ھم المفلحون۔ صحابہ جڑے نے ایک کائنات اندر اعلیٰ لوگ نے۔ اس واسطے میں اس بات کا اعلان کرانگا، ہر دور میں ہر حال میں حق بات کریں گے، ہم عظمت اصحاب کی ہی بات کریں گے۔ ہر دور میں ہر حال میں حق بات کریں گے، ہم عظمت اصحاب کی ہی بات کریں گے۔ اصحاب محمد ہیں دل و جان سے پیارے، مومن کے دل کا چین ہے آنکھوں کے ہیں تارے۔ کہہ دے سبحان اللہ۔ اصحاب محمد ہے دل و جان سے پیارے، مومن کے دل کا چین ہے آنکھوں کے ہیں تارے، مومن کے دل کا چین ہے آنکھوں کے ہیں تارے۔ ہر حال اپنے آقا و مولا کے وفادار، دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے، دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے۔ ہم مدحت اصحاب کی برسات کریں گے، ہم عظمت اصحاب کی ہی بات کریں گے۔ یہ گولیاں پابندیاں یہ جیل خانہ جات، یہ گولیاں پابندیاں یہ جیل خانہ جات، دیکھ لے ہم آج بھی کہتے ہیں وہی بات، دیکھ لے ہم آج بھی کہتے ہیں وہی بات۔ ساتھی ہیں وہ رسول کے ہرگز جدا نہیں، ہے روزہ رسول میں اب بھی نبی کے ساتھ، خوشبو کا ذکر پھول کے ہم ساتھ کریں گے، ہم عظمت اصحاب کی ہی بات کریں گے۔ میرے آقا علیہ السلام دے صحابہ بہترین لوگ نے اس کائنات اندر، انبیاء دے بعد۔ اس واسطے صحابہ دا بھی ادب کرنا ہے، صحابہ دا بھی ادب کرنا ہے، اونا دا بھی احترام کرنا ہے۔ میرے بھائی اور میرے برادر، اے او ہستیاں نے اس کائنات دے اندر جنہ دا ادب کرنا ہے۔ سب تو پہلا ہستی اللہ دیئے، اللہ دے بعد ہستی امام الانبیاء علیہ السلام دی ہستی ہے، اور پھر تیسرے نمبر تے قرآن دا ادب کرنا ہے، اور چوتھے نمبر تے مخلوق وچوں سب تو بہترین انبیاء دے بعد صحابہ نے انہاں دا ادب و احترام کرنا ہے۔ اگر انہاں دا سی ادب کرانگے، احترام کرانگے، کل قیامت والا دن ہوئے گا، اللہ سانو عزت دار لوگاں دے اندر سانو شامل فرمائے گا، سانو جنت دا اللہ داخلہ عطا کرے گا، اللہ سانو عزتاں دنیا تے بھی عطا کرے گا، آخرت دے اندر بھی سانو اللہ عزت نال ہمکنار کرے
کرے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے اپنا ادب کرن دی، اپنے پیغمبر دا ادب کرن دی، قرآن دا ادب کرن دی اور صحابہ دا ادب کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جی قرآن ڈاکٹر صاحب فرما رہے ہیں قرآن دی کوئی آیت قاری عبدالحفیظ صاحب کی طرز اندر اللہ نے فرمایا نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ اور ایک اور مقام پہ اللہ نے فرمایا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ میرا نا گلا کچھ دنوں تو خراب ہے، اللہ پاک کو دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ انشاءاللہ پھر کدی حاضر ہوئے کسر کٹ دیاں گے۔ اللہ پاک سانو قرآن کریم نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ جتنے تیرے بندے بیمار نے سب دیاں بیماریاں دور فرما، تمام بیماروں کو شفا کاملہ عطا فرما۔ اے میرے مولا جڑے تیرے بندے فوت ہو گیا انہاں دے گناہ معاف فرما، جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما۔ اللہ ساڈے ساریاں دے حال پر رحم فرما، ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما۔ اللہ ساڈا ساریاں دا اج دا آنا قبول فرما۔ جنہ دوستاں نے اس پروگرام دا اہتمام کیتے اللہ انہاں دی محبت قبول فرما۔ اللہ انہاں دا اے پیار خلوص اپنے دربار اندر قبول فرما۔ اے میرے مولا اپنے اس گھر نو رنگ دی دنیا تک واسطے آباد فرما۔ جڑے تیرے بندے اس گھر نو آباد کر دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ ساڈے پیارے دوست ڈاکٹر شاہد صاحب انہاں دے عزیز رفقا جماعتی احباب اللہ اس مسجد امام خطیب سردیاں میں انت اپنے دربار اندر قبول فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اے پائی دے والدہ محترمہ بھی اللہ فوت ہو گیا انہاں دی مغفرت فرمائے۔ اللہ جتنے بھی لوگاں دے والدین فوت ہو گئے نے سب دی مغفرت فرما۔ وصلی اللہ